بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں جی، مترو ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے، ول راضی ہون گے۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ کچھ ایہہ ہے کہ ابو جان نوں چھڈن جانا ہے ظفروال تک۔ ایدھروں میں جاواں گا لے کے، اودھروں بشارت بھائی آ رہے نیں ابو جان نوں لین واسطے، کیونکہ اج ہے اک ولیمہ تے ابو جان نے ولیمہ اوہ ہر صورت تے اٹینڈ کرنا ہے۔ تے ایدھروں میں لے کے جا رہیا ابو نوں ظفروال تک، اودھروں بشارت بھائی آ رہے نیں، اور رستے جتھے وی ملاپ ہو گیا، ابو جان نوں اوتھے ڈراپ کر کے تے واپسی اسی فیر گھر آ جاواں گے۔ چلو فیر انشاءاللہ اج دا اپنا جیہڑا نا ولاگ سٹارٹ کرنے آں۔ ایہہ ہے جناب کینگرہ توں ظفروال روڈ۔ کافی عرصے توں بعد میں ایس روڈ تے اج سفر کر رہیا، لیکن ایس روڈ دی حالت بہت ہی خستہ ہو گئی ہے، لیکن شکر الحمدللہ ایس روڈ دی مرمت دا کم وی بڑی تیزی نال شروع ہو گیا ہے۔ جگہ جگہ تے ایکسکیویٹر نال مشینری جیہڑی آ روڈ بنان وچ مصروف ہے۔ اگوں بہت زیادہ کنٹینر اور جناب اعلیٰ ڈمپر آ رہے نیں۔ پہلے وی اک روڈ ہے بنیا سی ساڈی ہوش سنبھال دے وچ، لیکن نال ڈگ پیندی ہے، اوتھوں ریت کڈھدے نیں اور ڈمپر جیہڑے نیں ایس روڈ تے ٹریول کر کے ریت سیالکوٹ ایریے چ لے کے جاندے نیں تے ایہہ روڈ بہت جلدی ٹٹ گیا سی۔ اگر ایہہ روڈ ہن بنے تے اچھے طریقے دے نال بنے، مضبوطی دے نال بنے، تاکہ تا دیر تک ایہہ قائم رہے، فیر جا کے ایہدی کوئی مطلب مضبوطی ہو سکدی ہے۔ ادروائز اگر ناقص مٹیریل دے نال ایہہ روڈ بنایا جائے گا تے فیر اوہی حالت ہوئے گا جو پہلے روڈ دی حالات ہوئے نیں، کیونکہ روڈ پہلے وی اک صحیح بنیا سی، لیکن بھاری مشینری دا ایتھوں آمد و رفت زیادہ سی ڈمپراں دی، اور ریت لے کے آندے رہے نیں ڈیک دے وچوں تے اوہ ایتھوں دی ٹریول کردے رہے نیں تے روڈ جیہڑا ہے ایس ٹائم بہت ہی خستہ حال دے وچ موجود ہے، کیونکہ کینگرے توں ظفروال ٹریول کرنا اک قیامت دا منظر ہے، کیونکہ ایتھے بہت زیادہ گھٹا مٹی دھوڑ ہے، ڈسٹ بہت زیادہ ہیگی ہے۔ لوکی ایس روڈ تے سفر کرنا گریز ہی کردے نیں، مطلب اجتناب کردے نیں، نہیں ایہدا اچھا سفر کردے۔ تے انشاءاللہ ہن روڈ دی جیہڑی ہے نا مرمت ہونا شروع ہو گئی ہے۔ عنقریب انشاءاللہ روڈ جیہڑا ایہہ بہت ہی اچھے طریقے نال زبردست قسم دا انشاءاللہ العزیز بن جائے گا۔ مین روڈ جناب بند ہون دی وجہ توں کر کے ایہناں نے اک نا جوئیاں، کنگاں جوئیاں راہ آ، اوس روڈ تے جانا پا دتا ہے۔ رستہ بہت ڈینجرس ہے۔ ایس ٹائم سارا جیہڑا نا جنگل ایریا ہے تے ویکھنے آں ہن اسی کتھے جا کے بازار چ نکلنے آں، لیکن رستہ جیہڑا نا اوہ ظفروال توں کینگرہ اوہ روڈ بن رہیا ہے تے لوکل روڈ تے اوہناں سانوں اک تے پا دتا ہے تے ساریاں پیلیاں پولیاں وچوں دی گزر کے فیر اسی جا کے کتے مین روڈ تے چڑھنا ہے۔ ایہہ سامنا جیہڑا رکشہ جا رہیا، ایہنے جانا درگاہ سال پنڈ اگلی سائیڈ تے۔ پہلی واری ایس روڈ تے جا رہے آں تے اللہ خیر کرے۔ سارا جنگل بیابان رستہ ہے، ڈینجرس روڈ ہے تے ہن دیکھنے آں کتھے جا کے اسی مین روڈ تے جا کے تے چڑھنے آں۔ ایہہ تھوڑا جیہا نا صحیح روڈ ملیا ہے، تھلے سولنگ لگی ہوئی ہے، لیکن ایہہ وی ایڈا زبردست نہیں ہے، لیکن پچھے دی نسبت ایہہ روڈ بالکل ٹھیک ہے۔ ایہہ جناب سامنے فیر نا مین روڈ آ گیا، جتھے اتر کے اسی پچھوں جنگل رستے چوں آئے آں۔ ایتھے جا رہی ہے، روڈ دا کم ہو رہیا، اوہدی وجہ کر کے دوجے سائیڈ تے ہو کے آنا پیا، لیکن ایہہ کہ الحمدللہ مین روڈ تے فیر چڑھ آئے آں، لیکن ایتھے اجے وی جیہڑا نا روڈ دا مرمت دا کم اوہ جاری ہے۔ تسی دیکھ رہے ہو روڈ دا سارا کم ہو رہیا، گڈیاں آ جا رہیاں نیں، روڈ بن رہیا۔ لو جی، شکر الحمدللہ واپسی جناب گھر پہنچ گئے آں۔ تے جیہڑا نا ظفروال توں کینگرہ روڈ اوہ بن رہیا بہت ہی زیادہ تیزی نال، اس روڈ دا کم شروع ہے، لیکن اس روڈ تے گھٹا مٹی دھوڑ وی بہت زیادہ ہے۔ فیر اوہناں نے اک نا ڈیک والے پل توں اک متبادل دا رستہ کڈھیا سی کنگاں چوں، اوہ جیہڑا آن کے فیر کینگرے توں پہلے اک چڑھدا ہے، اوہ رستہ تھوڑا لما سی۔ تے الحمدللہ گھر جناب سیف پج گئے آں۔ تے ابو نوں چھڈن گیا میں اوتھے، تے ابو جان نے کہیا سی کہ چھت تے نا منجی پئی آ، اوہ جا کے اندر کرنی آ۔ لیکن میرے آن توں پہلے جناب والا سن لاہی نے، جناب والا لڑکے جناب لائے نے منجیاں انجی اندر کرن واسطے۔ اک ڈھیری اوہناں کر دتی آ تے اک ڈھیری ایہہ رہ گئی تے اک ہور رہ گئی آ۔ ہاں جی، کی ڈیل ہوئی آ تہاڈے نال جی سن دی؟ ہاں، سن لاہی، کی ڈیل کیتی آ منڈیاں نال؟ کنے پیسے؟ ہیں؟ اچھا جی۔ سن لاہی چوہدری ساڈا بزنس مین بندہ بن گیا، نہاندیاں منڈیاں نال ڈیل کیتی آ۔ تے آؤں تے منجی مینوں اندر کرنے پینے سی، لیکن سان صاحب نے ڈیل ماری آ کوئی، پتہ نہیں کی ماری آ، اک پیزا برگر جو وی ہے، لیکن منجی ایہنے اندر کر چھڈنی آ۔ کر چھڈو گے اج ساری دی ساری؟ ویری گڈ اوئے۔ اک ڈھیری ایہناں کر چھڈی آ، اک مگر آ گئی آ۔ فی الحال جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے چوہدری اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔